حضور دربار میں جو پوچھا گیا سونا اللہ نے سب کرنے پہلے کیڑی چیز کو بنائے گال یاد ہے نا سب کرنے پہلے رب نے کیڑی چیز کو بنائے نبی ہوندا ہوئے جڑا گزری ہوئی کل دا حال بھی جاندا ہوئے آمن والی کل دا حال حضور علیہ السلام دے غلاموں میرے تو اڑے پاک نبی فرمائے جابر سن گنیا جابرو ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نور ہی حدیث دے الفاظ میں ٹپڑ داؤں کوئی اپنی گال نہیں آنکھو سبحان اللہ میرے نبی فرمائے جابر سن گن اللہ نے سب کنے پہلے اپنے نور دے وچوں تیرے نبی مٹھے محمد کریم دے نور کو بنائے والجدہ رب نے میرے نور کو بنائے ہوں نبی دے نور وچوں اللہ نے آدم کو بنایا ہوں نبی دے نور وچوں اللہ نے شیش کو بنایا ہوں نبی دے نور وچوں اللہ نے زکریا کو بنایا ہوں نبی دے نور وچوں اللہ نے یحییٰ کو بنایا ہوں نبی دے نور وچوں اللہ نے داؤد کو بنایا ہوں نبی دے نور وچوں اللہ نے یعقوب کو بنایا ہوں محبوب دے نور وچوں اللہ نے یوسف کو بنایا ہوں محبوب دے نور وچوں رب العالمین نے حضرت ابراہیم کو بنایا ہوں محبوب دے نور وچوں اللہ نے اسماعیل کو بنایا ہوں محبوب دے نور وچوں اللہ نے موسیٰ کو بنایا ہوں محبوب دے نور وچوں اللہ نے عیسیٰ کو بنایا ہوں محبوب دے نور وچوں اللہ نے جبریل کو بنایا ہوں محبوب دے نور وچوں اللہ نے جناب والا اسرافیل کو بنایا ہوں نبی دے نور وچوں اللہ نے اسرائیل نے میکائیل کو بنایا ہوں نبی دے نور وچوں اللہ نے جنت دیاں حوراں بنائیاں ہوں نبی دے نور وچوں اللہ نے جنت دے ملائکہ بنائے ہوں نبی دے نور وچوں اللہ نے جنت کو سجایا ہوں نبی دے نور وچوں اللہ نے کل کائنات کو سجایا ہوں نبی دے نور وچوں اللہ نے سب کچھ بنایا میرے پاک نبی فرمائے جابر سن گل اسد اول بھی نبی آسے ایک بڑی روایت سونے نبی فرمائے کن تو نبی و آدم بین الروح والجسد فرمایا اسا اول بھی نبی آسے اجا آدم نبی گلکارے وچ موجودا اسا اول بھی منصب نبوت فائدہ سے میرے نبی فرمائے اے لوگوں سن گنو اسا اول نبی آسے نہ اول مہینے عالم نہ سال نہ جوہارہ حل نہ ہفتے حل نہ گھنٹے حل نہ منٹ حل نہ سویرے نہ دوپہرے نہ شام اسا اول نبی آسے نہ ہاں ہے نہ ہو ہے نہ چاہ ہے نہ چو ہے نہ زمین ہے نہ آسمان ہے نہ مشرق ہے نہ مغرب ہے نہ شمال ہے نہ جنوب ہے میرے نبی فرمائے اسا اول آسے اس وقت بھی اب کچھ نہ یا ذات خدا ہے یا ذات مصطفیٰ ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اسا اول نبی آسے اسا اول موجود آسے یا ذات خدا ہے یا ذات مصطفیٰ ہے حضور دے غلاموں ہی واسطے میں جملہ پڑھنا چاہنا میرے نبی دی عظمت دے شان دا مقام حضور دا مقام کتنا بلند و بالا ہے سرکار دا شان کتنا اعلیٰ تے نرالا ہے توجہ کرے سو نبی سید عاشقوں میں پڑھنا چاہنا ہاتھ سارے چکال لجپال نبی دی حد کرنی جتوال کچا لکپال بنائے سید فیض زمال دے
وحدانیت دی کوئی حد ہے نہ میرے میٹھے محبوب دی نبوت تے رسالت دی کوئی حد ہے اللہ دی وحدانیت دی حداں تو پاک ہے پاک نبی دی عظمت تے رسالت بھی اللہ حداں تو پاک حضور دے غلاموں عربیت کرینا او نبی دا ذکر ہے جڑے نبی دی آمد دی برکت دے نال ساکو پتہ لگے جو اپنے دی چٹی داڑھی دا حیا کیویں کرنا ہے او نبی دی آمد دی برکت دے نال ساکو پتہ لگے جو اماں دے سر دے چٹے والا دا حیا کیویں کرنا ہے حضور دنیا تے آئے پتہ لگے پتر نعمت دھی رحمت میرے نبی دنیا تے آئے عزت ملے شان ملے مقام ملے رتبہ ملے سونے نبی دی پاک ذات دا صدقہ شان ملے سونے نبی دی ذات دا صدقہ مقام ملے سونے نبی دی ذات دا صدقہ چہرے سلامت سونے نبی دی پاک ذات دا صدقہ حضور دے غلاموں کوئی توڑا میرا کمال نہیں بلکہ سونے رب دا خصوصی فضل و کرم ہے اے میرے نبی دی عنایات جدی وجہ دے نال اج اتھا دنیا تے عزت تے مقام تے رتبے دی زندگی پہ گزرنے آئے مسلمانوں میں عرض کرنا چاہنا حضور دی آمد پاک کنے پہلے اگر کئی دے گھر پیو ماں بگڑا تھی ونجے آؤ نوکر کنے بد تر سلوک کیتا وینا پتر جم پوینا انہاں کو پالا وینا دھیاں جم پوینا زندہ درگور کیتا وینا قتل کر دیتا وینا میرے نبی آئے حضور نے فرمائے لوگوں سون گنو پتر نعمت دھی رحمت پتر نعمت دھی رحمت تو آجیا میریا کی دنیا دوتے ادنا ہوئے آلہ ہوئے گورا ہوئے کالا ہوئے سب دیا نسلہ اپنے پترہ کنے چل دے لیکن میرے پاک نبی دی پاک نسل دھی کنے چلیے بیٹی کنے چلیے آؤ میں ذرا ہوں گھرانے دا ذکر بھی کی تھی جلنا چونکہ وقت دی پابندی لازمی کرنی ہے سرکار دے غلاموں اللہ دا قرآن پڑھنا جانا فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان اے او گھرانے دا شان ہے او گھرانے دا مقام ہے او گھرانے دا رتبہ ہے توجہ حضور دے غلاموں عرض پیا کرینا کہ جڑا شان والا گھرانا ہے ہے پج تن پاک دا در اجلا ای تر باچو بیا تر کرنی ادریس ایوب تے نوح یونس اے جئی کئی دی آلت ہر کرنی او کئی پیغمبر دی بچڑی دو تطہیر دی آئی چادر کرنی مقصود کائنات کو چھاڑ دیتے حیدر جیاں دیا حیدر کرنی جندہ عقیدہ ہے جو مولا علی جی کوئی ہستی نہیں ہے اونچی آواز نال ہاتھوں کو بلند کر کے آکھو سبحان اللہ اللہ کرے ہاتھ کئی غیر دے محتاج نہ ہون یہ ہاتھ کئی غیر دے محتاج
محتاج نہ ہون جڑے پاکاں دے نام تے بیٹھر دے ہو حضور دے غلاموں میں پردہ رانا جناب والا دوستاں دی محبت کون اے عظیم ہستیاں میں ذکر پاکاں دا کرنے قرآن پڑھے میں جنہ ہستیاں دا ذکر قرآن چے انہاں ہستیاں دا ذکر کرنا ہے او بی بی دا ذکر کرنا ہے جڑی سیدۃ النساء العالمین ہے چنچی بی بیاں دی سردار ہے جدے حق مہر دے اندر اللہ جنت رکھ چھوڑے حضرت مولا علی پاک نے بے پتر بھی تو ہیں لیکن بنا کو جنت دی سرداری کیوں نہیں ملی اللہ دے نبی کیوں فرمائے ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ بے شک میرا حسن تے حسین جنتی جوانہ دے سردار ہے سارے دا کی دے منے دے وے جنت دے سردار ہیں جڑے ویلے کوئی جائیداد تقسیم تھی دی ہے نا وراثتاں تھیں پیو دے جڑے حصے دی جائیداد ہوندی ہے بابے دے جڑے حصے دی ہوندی ہے خاندانی جائیداد وہ بھی تقسیم تھی دی ہے تے ماں دے وراثت بھی اولاد کو تقسیم تھی دی ہے تے جڑی ایک جنت دی ملکیت تے جنت دی سرداری مولا حسن پاک تے حسین پاک کو ملی ہے اے انہاں دی اماں دی وراثت دے طرفوں انہاں کو ملی ہے حضور دے غلاموں عرض کرنا چاہنا او پاک گھرانے دا شان او پاک گھرانے دا مقام سنو ایمان تازہ کرو سرکار دے غلاموں میں عرض پیا کرینا او پاک بی بی جنہ کو جنت دی سرداری دیتی ہے رب نے جنت دا مالک اللہ نے بنا کے بھیجے میں او گھرانے دا ذکر پیا کرینا جنہ کو مارا جل بحرین دا لقب دیتا گئے انہاں لالا دا ذکر پیا کرینا انہاں لجپالا دا ذکر پیا کرینا حضور دے غلاموں میری پاک سین سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ محدثہ مفکرہ نیرہ منیرہ کاملہ اکملہ قاریہ میں بی بی دا ذکر اینیت نال پیا کرینا جو بی بی دا ذکر دی برکت نال او مرحومہ بی بی دے اللہ درجات بلند چا فرماوے انہی قبر دے اللہ دی رحمت وسپوے حضور دے غلاموں جدا میرے نبی دے درد سید زہرا پاک آوینا نبی سے اٹھی کے اپنی بیٹی دا استقبال فرماوینا سر دے حق رکھینا ایک دی میری سین گھر وچ آئیے سرکار موجود نہیں کچھ دیر دے بعد جو پاک نبی سے آئے بی بی پاک اپنے بابے دے گھر وچ موجود ہیں حضور اپنے نال اپنی مسند دے بلھایا ہے میرے نبی دتھے سیدہ پاک نہیں وے کپڑے دے اندر کچھ پتا ہویا ہے حضور فرمائے بیٹی کیا چاہتی وندے وے بابا ترہنی تھی گئے گھر وچ روٹی نہ پکی آئی وہ لوگوں جنہ دے جوڑے جنت وچوں آویں جبریل جنہ دا دردی بن کے آوے اتھائی کرے کو جملہ پڑھنا چاہنا ذرا گونج کے کو سبحان اللہ او گھرانا ہے جن پتران دے جوڑے جنت دی جوان منگواوے دی جوڑے جنت وچوں محبوب دی آل کو چھچ دی ہے لجپال نبی خود رحمت رحمت لجپال کو چھک دی ہے اور جڑے بال دی انگیل نبی پکڑے جیویں پہلے بال کو چھک دی ہے چھت ہوئے آمر کعبے دی نعرہ تکبیر نعرہ رسالت